توجہ دے نال سن دے جانا۔ اللہ اکبر۔ اللہ پیارے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا علیہ الصلوۃ والسلام دے کولے کسے کم دے واسطے جانا آیا، اللہ دے پاک پیغمبر دا دروازہ کھٹکانا آیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام باہر آئے نے اور میں اپنا کام پورا کرنا آیا۔ جدوں میں اپنا کام پورا کر لینا آیا، میرے آقا نے ایک چادر اتے لئی، اس چادر دے اندر میں حرکت ویکھنا آیا تے میں پوچھنا آیا سونیا ایس چادر دے تھلے کی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح چادر نو اٹھایا ہے، آمینہ دلال نے چادر نو ہٹایا ہے تے میں کیویں نہ آیا، ایک پاسے حسن نے تے ایک پاسے حسین نے تے میرے آقا فرماندے نے اے میرے اسامہ بن زید، اے میرے پیارے اسامہ، اے میرے بیٹے حسن اور حسین نے، میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے، اللہ اکبر اللہ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آسمانہ والے چہرہ اٹھایا ہے، جدوں آسمانہ والے چہرہ اٹھایا ہے تے میرے آقا کی فرماندے نے اللہ میں انہاں نال پیار کرنا آیا، اللہ میں حسن دے نال پیار کرنا آیا، اللہ میں حسین دے نال پیار کرنا آیا، اللہ تو ہی حسن دے نال پیار کر، اللہ تو ہی حسین دے نال پیار کر، اللہ تو ہی نہ دوواں دے نال پیار کر، اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نالے فرماندے نے اللہ جڑا انہاں دے نال پیار کردا اے اللہ تو ہی انہاں دے نال پیار کر۔ کیوں بھی سانو پیار کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ سانو پیار اللہ اکبر اللہ سانو پیار کرنا چاہیے۔ میں اپنے استاد محترم دی موجودگی دے اندر میں فخر محسوس کرنا کہ جمعہ پڑھا رہے ہیں میرے استاد صاحب بیٹھے نے قاری حبیب اللہ صاحب، اللہ پاک انہاں دے علم عمر سے برکتاں عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ ایک شاگرد نو فخر ہوندا ہے کہ استاد سامنے بیٹھا ہوئے تے شاگرد جمعہ پڑھاندا ہوئے، کیا بات ہے بھئی۔ آؤ ذرا غور کرتے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آسمان والے چہرہ اٹھایا ہے تے آقا فرماندے نے اللہ میں انہاں دے نال پیار کرنا آیا، تو ہی انہاں دے نال پیار کر، تو ہی انہاں دے نال محبتاں کر، اللہ جڑا انہاں دے نال پیار کردا ہے اللہ انہاں دے نال تو پیار کر، انہاں دے نال محبتاں کر۔ اللہ